بلس دے میں اپنی گفتگو دا آغاز کراں۔ میرے لیے بہت بڑی سعادت دی بات ہے مفتی اعظم پاکستان استاد محترم مولانا عبید اللہ عفیف صاحب رحمہ اللہ علیہ میرے کو الفاظ نہیں کہ جڑے الفاظ میں بولاں اج میں بندہ نہ چیز جو کچھ ہاں اللہ تعالیٰ دی رحمت تو بعد میرے استاد محترم شیخ الحدیث و تفسیر مولانا عبید اللہ عفیف صاحب رحمت اللہ علیہ نور اللہ قبرہ روضۃ من ریاض الجنہ جتھے بہت بڑی سعادت دی بات ہے اتھے آج دل بہت زیادہ غمگین ہوئی ہیں اور میرے کو الفاظ نہیں کہ میں جڑے الفاظ استاد محترم واسطے بول سکاں میں ایہو ہی کہاں گا کہ اللہم اغفر لہو ورحمہو۔ اللہ جتھے میرے استاد محترم لیٹے نے آرام فرما رہے نے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله تعالى عليه وسلم۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جڑا ہمیشہ زندہ قائم دائم ہمیشہ رہے گا۔ ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے کہ جس اللہ نے ساڈے تے اپنا خاص کرم فضل رحمت فرمائی سانو مسلمان بنایا۔ مختصر حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں امام کائنات امام الہدا والی بتہا جناب محمد الرسول اللہ۔ سارے مل کے درود پڑھو، جتنے بیٹھے ہو اونی آواز نہیں۔ محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر دے۔ معزز سامعین حضرات، میری پہلی دفعہ اس پنڈ دے اندر حاضری ہے۔ میں دعا کرنا کہ جنہ بھائیاں نے یہ پروگرام کروایا، محترم بھائی محمد منور محمدی صاحب، بھائی محمد افضال، عبد الحنان قاری صاحب، دیگر جماعت دے ساتھی، اللہ سب دیاں محنتاں کاوشاں نو قبول فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے
حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ دی سیرت الگو کون ابراہیم علیہ السلام آپ دی ولادت تو پہلا اے کائنات اے جہان اے دنیا ماشاءاللہ خطیب ابن خطیب محترم حفیظ الرحمن بلوچ صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آ چکے نے۔ انشاءاللہ جو میرا ٹائم ہے میں انشاءاللہ اپنا ٹائم وہ دے تو زیادہ نہیں لگاؤں گا، تے میں نال دعا کرنا کہ جو میں بیان کراں تسی سنو، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرت ابراہیم علیہ السلام او ہستی نے، او شخصیت نے کہ جدن کائنات دے اندر شرک دا اندھیرا، خرافات، لوگ اس قدر شرک دے اندر ڈبے ہوئے سن، وقت دا حکمران نمرود 400 سال تک اس نے حکومت کی تھی اور خدائی دعویٰ کی تھا۔ آخر او لمحات آئے، حضرت ابراہیم علیہ السلام آپ اس کائنات دے اندر جدن تشریف لائے، آئیے سنیے اللہ دا قرآن اے مکمل کتاب جیڑی ہے نا، ابراہیم علیہ السلام آپ دے ذکر خیر دنال پڑھی پئی ہے۔ 69 مرتبہ حضرت ابراہیم علیہ السلام دا نام ہے قرآن پاک دے اندر، ایک کاٹ 70 60 تے 9 69 دفعہ۔ کون ابراہیم علیہ السلام؟ اللہ دے قرآن دا انداز ہے نا، چند کڑیاں قرآن سنو، اللہ دل دی دھرتی نو انشاءاللہ نور دے نال منور کر دے گا۔ لوگوں کون ابراہیم جنہ دے بارے اللہ دا قرآن رب دا اعلان، اللہ فرما رہے نے وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى، ابراہیم میرے نال وفا کرن والا سی۔ لوگو کون ابراہیم جنہ دے بارے رب فرما رہے نے ما کان ابراہیم الا یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ کون ابراہیم علیہ السلام؟ آؤ سن لو دھیان دے نال، حضرت ابراہیم علیہ السلام دا باپ جنہ دا نام آذر ہے، بعضاں نے کیا کہ تارخ ہے، قرآن نے کیا ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آذَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً۔ آپ دا باپ بت بناؤندا ہے، آپ دا باپ بت بنا کر کے انہوں نے سیل کر دائے۔ حضرت ابراہیم علیہ السلام آپ چھوٹے جینے اے ابراہیم اے میرے بیٹا جی بابا جان انہاں بتانو لے جاؤ، انہاں سیل کر کے آؤ۔ حضرت ابراہیم علیہ السلام انہاں بتان دے گڑاں دے اندر رسیاں پوندے نے، بازاراں دے وچ ہو کے دیندے پھر دینے، گلیاں دے وچ ہو کا دے وے تے ابراہیم ربانا للہ اٹھا کر کہ جس نے جہنم جانا۔ حضرت ابراہیم علیہ السلام آپ گلیاں دے اندر اعلان کر رہے نے، جدن قوم دے لوگ سن دے نے، قوم دے لوگ باہر آن دے نے، ویکھ دے کینے ابراہیم علیہ السلام انہاں دی شکل تے صورت جنہ دے بارے
سرکار امام کائنات محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا آپ دی شکل و صورت اسی طرح دی سی کہ جس طرح میں محمد صلی اللہ علیہ وسلم دیے اتنے خوبصورت حضرت ابراہیم علیہ السلام آپ اسی طرح بتانوں کمارے نے ادھروں شام دا وقت ہون والا ہے لے جا کر کے ایک گندے پانی دے اندر انہوں جا کر کے ڈوبے دین دینے قوم دے لوگ ویخ دینے واپس جان دینے باپ پوچھ دینے ابراہیم کی لے کر کے آیا ہے کتنی سیل ہوئی ہے حضرت ابراہیم علیہ السلام آدھے نے ابا جان پتہ نہیں تو اڈے کول کیڑی چیز ہے میرے کولو تے کسے نے ریٹ بھی نہیں پوچھیا میرے کولو تے کسے نے پا بھی نہیں پوچھیا لوگو کون ابراہیم علیہ السلام آئیے سن لو دھیان نال حتیٰ کہ وہ بھی وقت آندا ہے آپ ویکھ دے نے قوم دے لوگ رب نو چھڈ کے تے بتاں دی پوجا کر دینے رب نو چھوڑ کر کے بتاں دے سامنے سجدہ کر دینے حضرت ابراہیم علیہ السلام آپ اعلان کر دینے لوگو اللہ دا قرآن رب دا پیغام اللہ فرما رہے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ حضرت ابراہیم علیہ السلام آپ دینے اللہ دی قسم وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ میں تو آڈی غیر موجودگی دے وچ انہاں دا ضرور علاج کرانگا جڑا مواحد ہوندا ہے انہوں قدن شرک وارا کھاندا ہے آپ فرمان لگے قوم دے لوگوں تو آڈی غیر موجودگی دے اندر آخر اوی دن آیا قوم دا قومی دن میلے دا دن تے قوم دے لوگ اکٹھے ہوئے ہاں دینے ابراہیم اے کی کہندے ہو چل چلیے کدھر لے کر کے جانا جے اکھے میلے تے چلیے کتے او کو پتہ لگدا وے کہ نہیں بولو تو صحیح کتے لے کر کے چلیے کون کہہ رہے نے مشرک کون مشرک رب نال شرک کرنے والے ہاں دینے ابراہیم چلیے تے قوم چانتے ستاریاں دی بھی پوجا کر دی سی آپ نے انج کر کے ویکھیا اتاں فن نظرہ نظرتن فی النجوم فقال انی سقیم فتولوا عنہ مدبرین آپ اسی طرح نگاہ اٹھا کر کے آپ فرمان لگے کہ میں بیمار ہوں انہوں نے سمجھیا کہ شاید ابراہیم ستاریاں دی وجہ تو کوئی معاملہ ہوئے کیونکہ وہ ستاریاں دی بھی پوجا کر دے سن وہ ستاریاں دی جے او کر دے سن تے آج بھی کر دینے لوگ تیرا ستارہ کیے تیری تاریخ پیدائش کیے تو کس مہینے میں پیدا ہویا ہے کی ظلم تول رہے ہو ظالموں سنو دھیان نال اللہ فرما رہے نے ابراہیم علیہ السلام آپ نے اوپر وے کر کے فَنَّظَرَ نَظَرَةً فِي النُّجُومِ فَقَالَ إِنِّي سَقِيمٌ
آپ نے فرمایا کہ میں بیمار ہوں۔ قوم نے سمجھا کہ شاید ستاریاں دی وجہ تو بیمار نے۔ حضرت ابراہیم علیہ السلام نو چھڈ کے قوم دے لوگ چلے جاندے نے، میلے تے چلے جاندے نے قوم دے لوگ۔ حضرت ابراہیم علیہ السلام آپ نو چھوڑ کر کے ادھروں بت رکھے ہوئے نے، انہوں نے 72 بت بنائے نے، درمیان دے اندر ایک بڑا بت رکھیا ہویا ہے۔ انہاں ساریاں دے سامنے طرح طرح دے کھانے رکھ کے چلے جاندے نے۔ ابراہیم علیہ السلام آپ معبد خانے وچ داخل ہوندے نے، تنزیہ انداز ابراہیم علیہ السلام آپ کہندے نے فقال الا تاکلون، تانوں کی ہویا ہے تسی کھاندے کیوں نہیں؟ طرح طرح دے تواڈے سامنے کھانے موجود نے، طرح طرح دیاں چیزاں موجود نے، انہاں بتاں دے سامنے تانوں کی ہو گیا تسی کھاندے کیوں نہیں؟ فقال الا تاکلون ما لکم لا تنطقون، تانوں کی ہویا گونگے ہو بول دے کیوں نہیں؟ جدن حضرت ابراہیم علیہ السلام آپ نے جدن بتاں نے کی بولنا سی، انہاں دی طرفوں کی آواز آنی سی، فَضَرَبَ ضَرْبًا بِالْيَمِينِ، ابراہیم علیہ السلام نے کواڑا پکڑیا تے انہاں نو مارنا شروع کر دیتا۔ کسے دا ہاتھ نہیں، کسے دی لات نہیں، کسے دی آنکھ نہیں، سارے لنڈے ٹنڈے کر چھڑے۔ ہن قوم دے لوگ واپس آئے تے پریشان نے، آکھن لگے کی ہو گیا ساڑیاں معبوداں دے نال کنے کر چھڑیا، ساڑیاں انہاں پروردگاراں دے نال، وہ تے بہت بڑا ظالم ہے جنہیں سلوک کیتا ہے، تے ناڑاں دے کینے کرن والا کون ہو سکدا ہے؟ آدھنے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم، اور جڑا نوجوان ہے جدا نام ابراہیم ہے، ایک دن ساڑیاں معبوداں دے بارے، ساڑیاں حاجت رواواں دے بارے، ساڑیاں مشکل کشاواں دے بارے مندہ بولدا سی تے ابراہیم بولدا سی۔ اچھا کی ہونا چاہیے؟ ابراہیم علیہ السلام نو بلاؤ۔ ابراہیم علیہ السلام آگئے، آکھن لگے ابراہیم اے سارا کچھ تم کیتا ہے، تے آپ نے او دے تم پہلا ساریاں نو توڑ مروڑ گئے، تے سارے کھانے طرح طرح دے بریانیاں، حلوے، کھیراں، فروٹ او وڈے دے سامنے رکھ دیتے، تے کواڑا او دے موڈے تے رکھیا۔ آپ فرمان لگے اے بے وقوفوں، آپ ویکھ دے کیوں نہیں انہاں دی آپس وچ لڑائی ہو گئی ہے، جھگڑا ہو گیا ہے، کھانیاں دی وجہ تو آپ وڈے نے انہاں ساریاں دا بیڑا غرق کیتا جے۔ فَجَعَلَهُمْ قرآن کہہ رہا ہے فَجَعَلَهُمْ جُزَاذًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ قَالُوا مَنْ فَعَلَ هَذَا بِآلِهَتِنَا إِنَّهُ مِنَ الظَّالِمِينَ۔ حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے اے بڑے دا کم جے انہیں سارا کیتا جے، وہ آکھن لگے ابراہیم اے تے بڑے پلے مانس نے، ابراہیم انہیں کو پلے مانس نے، اگر انہاں دے اتے کوئی کتا سلامی دے جاوے، اگر کوئی کتا تار مار جاوے، ایک گندے پیشاب نو پلید پیشاب نو اپنے آپ نو بچا سکدے۔ ایڈے بھلے مانس نے، ایک گندا پیشاب کوئی کتا کر جاوے وہ دے کولوں نہیں بچا سکتے، تے تسی کہہ رہے ہو لڑائی ہوئی ہے ساری۔
فَجَعَلَهُمْ، پھر استاد محترم واہ استاد جی اشعار پڑھنے کرنے، کائنات تے ترتیب ایک پاسے محبوب ربانا، ایک پاسے کائنات تے ترتیب ایک پاسے محبوب ربانا، ایک پاسے وضحا دیاں چمکاں، ایک پاسے چہرے دیاں دمکاں، ایک پاسے واللیل دی سیاہی، ایک پاسے زلفان دا سجانا، ایک پاسے اصولی دا گلارا، ایک پاسے کربل دا نظارا، ایک پاسے او کسے نال کواڑے او بت پن کے بل فعلو کبیروں، ہم اکھیام کل جا الحق دے اشارے تھیں بت توڑ دکھانا، ایک پاسے ایودھیا جگ وچ تمام او پیانی سن کے کلمہ پڑھ لیا، او کئیانی کئی امت دے حق بد دعا کر دے ایتھے سینے نال لانا، ایک پاسے حضرت ابراہیم علیہ السلام بتانو توڑیا، فَجَعَلَهُمْ جُذَاذًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ۔ اے ابراہیم ایتے اتنے پلے مانس نے انہوں کوئی کتا بھی سلامی دے جائے ایک گندے پیشاب نو اپنے آپ نو بچا سکدے ہیں۔ ابراہیم علیہ السلام آپ پیغام دین دینے جیڑی ہر ایک مواحد نو پیغام دینا چاہیے دائے وہ سن لو تیان نال، رب دی قسمیں کائنات دیو لوگوں اس پیغام دی خاطر انبیاء نے اپنے آپ نو زخمی کروایا سی، اس پیغام دی خاطر نبی کریم محمد صلی اللہ علیہ وسلم آپ دیاں بیٹیاں نو طلاقاں دیتیاں گئیاں، اس پیغام دی خاطر محبوب دے اتے گندی اوچری بھی پائی گئی۔ ابراہیم علیہ السلام آپ کہیں دینے قَالَ أَفَتَعْبُدُونَ من دون اللہ، قال افتعبدون من دون اللہ، آپ فرمان لگے پھر انہاں دی عبادت کیوں کر دے ہو، اللہ نو چھڑ کے انہاں دے سامنے سجدے کیوں کر دے ہو، اللہ نو چھوڑ کے انہاں دے کولو حاجتاں کیوں منگ دے ہو، اللہ نو چھڑ کے انہاں دے کولو اولاداں کیوں منگ دے ہو، ثم نُكِسُوا عَلَى رُؤُوسِهِمْ، انہاں دیاں گردنا چکیاں ہویاں نے مشرکان دیاں، انہاں نے اپنیاں گردنا جھکا لیاں۔ حضرت ابراہیم علیہ السلام دے پیغام نو سن کر کے آکھن لگے ابراہیم اے تے گل ٹھیک ہے، اے بول دے بھی نہیں، کھان دے بھی نہیں، پین دے بھی نہیں، حاجتاں پوریاں کر دے بھی نہیں، پر اے دے باوجود اے ساڈے معبود نے۔ آج ساڑھے بھی کہیں اللہ نو چھاڑ گئے تھے کدھے کلو مانگ رہے ہیں، او یار بولو تو صحیح یار، اے میرا قصور نہیں، میں نہیں کیا کہ منو ایک کوڑا موضوع دے دو پہلی دفعی۔ ابراہیم علیہ السلام آپ دی اللہ اکبر واقعہ یہ ہے ہی ساری تو ہی دے تو انہیں کہیں تھلے سیر کر رہے ہیں، میں کی کرا منو جڑا موضوع دیتا ہے میں تی وہی بیان کرنا ہے۔ یہ موضوع بڑا مٹھا موضوع ہے جی، جی ماشاء اچھا جی، یہ نا واسطے سارے واسطے مٹھا لگتا ہے ماشاءاللہ، اللہ کرے مٹھا بن جائے جی، اللہ تعالیٰ ساڑھے لئی یہ مٹھا بنا دے۔ حضرت ابراہیم علیہ السلام، ہلو کون ابراہیم، سنو تیان نال کہ جنہ دے بارے رب نے فرمایا ہے لَقَدْ كَانَ لَكُمْ
فی ابراہیم، کائنات دیو لوگوں میرا نبی ابراہیم تواڈے لئی اسوہ حسنہ ہے، تواڈے لئی نمونہ ہے۔ ابراہیم علیہ السلام ہن قوم دے لوگ فیصلہ کی کر دینے، آؤ جو میں پیغام دینا چاہنا وا آخر تے ایک دو باتاں کر کے میں اپنے وقت نو مکمل کرام۔ آکھن لگے قالو حرقو وانصرو آلہتکم ان کنتم فاعلین۔ آکھن لگے کہ ابراہیم علیہ السلام انہاں نو پکڑ لو، آپ نو پکڑ لا گیا۔ آکھن لگے انہاں نو جلا دیو، اگ دے اندر انہاں نو ساڑ دیو، کیونکہ انہاں نے ساڈیاں معبوداں دی، ساڈیاں حاجت رواواں دی، ساڈیاں مشکل کشاواں دی ابراہیم علیہ السلام نے توہین کیتی ہے۔ آؤ سنو اللہ دا قرآن کی کہہ رہا ہے، یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولا اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب۔ اللہ فرما رہے ہیں، اللہ مثال بیان کر رہے ہیں، یا ایھا الناس، اے کائنات دیو لوگوں، ضرب مثل فاستمعوا، اللہ فرما رہے ہیں، اللہ مثال بیان کرتے ہیں کہ کائنات دیو لوگوں سنو، جنہاں نو تسی اللہ تو علاوہ پکار دیو، اللہ تو علاوہ حاجت روا بنائی پھر دیو، اللہ تو علاوہ مشکل کشا بنائی پھر دیو۔ رب فرما رہے ہیں انہاں دے کولوں ایک مکھی جیڑی ہے او بھی پیدا کر سکدے تے جے مکھی دا پر ٹوٹ جائے تے سارے بابے کٹھے ہو کے ویلڈنگ کر سکدے انہاں نو حاجت روا بنا رہے ہو، مشکل کجا۔ اور سنو دھیان نال، اللہ فرما رہے ہیں، اللہ دا قرآن ابراہیم علیہ السلام دا اسوہ حسنہ، ابراہیم علیہ السلام آپ دی پوری زندگی امتحانات دے اندر گزری ابراہیم علیہ السلام دی۔ آؤ میں بات نو ختم کرام، سن لو دھیان نال، اے جڑا معاشرہ جس طرح اودن بھی لوگ ظالم سن، آج بھی ظالم موجود نے۔ آج دا واقعہ تازہ سوشل میڈیا، میاں والی دے اندر 7 دن دی بچی تے باپ چاہ رہا سی کہ مینوں بیٹا چاہیدا ہے، پر رب دیاں مرضیاں لوگو اولاداں دین والا کون ہے؟ مل کے بولو، میں بات نو ختم کرن لگا، اولاداں دین والا کون ہے؟ ایک نانو رب اتنا دیوے تیو بس بس کرنا زبانو، ایک نانو رب کچھ بھی نہ دیوے تیو خالی جان جہانو۔ یہ تے رب دیاں مرضیاں نے، جنوں چاہے بیٹیاں دیوے، جنوں چاہے بیٹیاں تا فرمائے۔ اس ظالم نے کس طرح دی ظلم دی اخیر کر چھڑی ہے۔ کائنات دیو لوگوں، 7 دن دی بچی تے بچی نو گولیاں مار کر کے سکے باپ نے بچی نو ختم کر دیتا گیا، کیونکہ کہ مینو بیٹا چاہیے دائے۔ کل قیامت دا دن ہوئے گا، رب دا دربار لگا ہوئے گا۔ لوگو اللہ دا قرآن جے بھی ای ذنبن قتلت، اے بچی انج کر کے اپنے باپ دا گریبان پکڑے گی۔ قیامت دا دن ہوئے گا، رب دا دربار ہوئے گا۔ اے ننی جی بچی سوال کرے گی، میں کس وجہ تو قتل کیتی گئیاں، مینوں کس وجہ تو گولیاں ماریاں گئیاں نے، کس وجہ تو میرے باپ نے مینوں قتل کیتا ہے۔ آؤ سن لو دھیان نال، رب دی قسمیں قیامت دا دن ہوئے گا، اے باپ کی جواب دے سکے گا؟ آج بھی کئی ظالم اسی طرح دے نے، اور لوگوں اللہ دیاں مرضیاں نے، او چاہے تے بیٹا
بیٹے عطا فرمائے وہ چاہے تے بیٹیاں دیوے مرضیاں تے آوے تے وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا اپنیاں مرضیاں تے آوے تے بانج کر چھڑے نہ بیٹے دیوے تے نہ بیٹی عطا فرمائے اپنیاں مرضیاں تے آوے ساری زندگی والدین انج کر کے ہاتھ چک کے رب کو منگ دے رہے ہیں اللہ ایک بیٹی عطا فرما دے تے رب کہندا ہے کہ میرے کو منگن والیوں میں تہاڈی قسمت دے وچ تے بیٹی بھی نہیں لکھی کہیں اسی طرح دے دنیا تو چلے جاندے نے نہ بیٹی تے نہ بیٹا تے کہیں اپنے ہاتھاں دے نال قتل کر رہے نے اپنی اولاد نو ہائے میرے اللہ قیامت نو رب دے دربار دے وچ کی جواب دیں گے دعا کرو اللہ سانو بعامل مسلمان بنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ آگے دعا ہے جو میں گنہگار نے بیان کیتا کیونکہ جتنا کو میرا ٹائم سی ٹائم ہو گیا مکمل ختم تے موضوع جیڑا نا موضوع ابراہیم علیہ السلام اے پھر ہوئے تے پھر تے مکمل الحمدللہ قرآن پڑھیا پیا اے دے واسطے وقت چاہیے میں دعا کرنا کہ جو میں گنہگار نے بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے نال میں بھی دعا کرنا چاہنا میرے استاد محترم مفتی اعظم پاکستان مفتی عبید اللہ حفیظ صاحب رحمت اللہ علیہ آج جتھے لیٹے نے اللہ انہ دی قبر نو جنت دا باغ بنائے بھائی منور محمدی صاحب آج جڑے باہر نکے نکے بیٹھے نے نا اے پتہ لگ سی بلوچ نونا کہ مڑ گوڈ بائی گوڈ ہو سی یا تے کام چل سی تے یا مڑ جی میں تسی کر دے پیو اللہ وارہ سے مڑا ہے دعا کرو اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے بھائی محمد منور محمدی صاحب بھائی محمد افضل بھائی عبد الحنان دیگر جماعت ساتھی اللہ سب دیا محنت کاوشاں نو قبول فرمائے اللہ سب دا بیٹھنا قبول فرمائے آمین یا رب العالمین وما توفیق الا باللہ پانی پانی کر گئی مجھ کو کلندر کی یہ بات پانی پانی کر گئی مجھ کو کلندر کی یہ بات تو جھکا جب غیر کے آگے نہ تن تیرا نہ من سمجھ میں نکتہ توحید آ تو سکتا ہے سمجھ میں نکتہ توحید آ تو سکتا ہے تیرے دماغ میں بت خانہ ہو تو کیا کہیے حضرات گرامی یہ تھے حضرت مولانا جمیل الرحمان رحمانی صاحب جو سیدنا ابراہیم علیہ السلام کی سیرت پہ گفتگو فرما رہے تھے اور مجھے ڈاکٹر اقبال کا ایک شعر یاد آیا کہ یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے صنم قدا ہے یہاں لا الہ الا اللہ حضرات اب میں بلا تاخیر دعوت خطاب دینے والا ہوں نوجوانوں کے دلوں کی دھڑکن خطیب ابن خطیب خطیب پاکستان حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب کے فرزند ارجمل حضرت مولانا حفیظ الرحمان بلوچ صاحب میں ملتمس ہوں کہ وہ اسٹیج کی زینت بنے اور آپ سے محو کلام ہو ان کے خطاب سے قبل ایک اعلان سماعت فرمائے اے اعلان میں کرانگا پنجابی کیونکہ اعلان تو انہوں سمجھانا از حد ضروری ہے کہ تے نہ کہو کہ اعلان اردو جسی سانو سمجھ نہیں آیا کیوں جی 1 اپریل
ਇਹ ਯਕਮ ਅਪ੍ਰੈਲ ਉਹ ਇਹ ਜਿਹੜਾ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਲੋਕ ਝੂਠ ਬੋਲਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਇਹ ਗੱਲ ਸੱਚੀ ਹੈ। ਯਕਮ ਅਪ੍ਰੈਲ ਰਮਜ਼ਾनुल ਮੁਬਾਰਕ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਿਹੜਾ ਜੁਮਾ ਆਏਗਾ, ਯਾਨੀ ਸ਼ਾਬਾਨ ਦਾ ਆਖਰੀ ਜੁਮਾ। ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਸੁਮਾ ਅਲਹਮਦੁਲਿल्लाह। ਚੱਕ ਨੰਬਰ 275 ਰੇਬੇ ਅੰਦਰ ਮਸਜਿਦ अहले हदीस अल्हम्दुलिल्लाह मुकम्मल हो चुकी है। एक बारी कहो अल्हम्दुलिल्लाह, फिर कहो अल्हम्दुलिल्लाह, फिर कहो अल्हम्दुलिल्लाह। अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह। मस्जिद मुकम्मल हो चुकी है। मैं तकरीबन परसों की गल है, हाँ परसों फौजी अमजद साहब अल्हम्दुलिल्लाह तशरीफ फरमा ने, हाजी साजिद साहब दे भाई ने, ये वो दोस्त ने फौजी अमजद साहब जिन्हों ने मस्जिद वास्ते अपनी ज़ाती जगह दी है अल्हम्दुलिल्लाह। और फौजी साहब कह रहे सन मैं अपनी ज़ाती जगह भी मस्जिद ली दी है, तो फौज चो रिटायर होकर अपनी पेंशन भी मस्जिद वास्ते वकफ की थी। ऐसे भी लोग ने मम बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहू बैतन फिल जन्ना। नबी रहमत ने फरमाया जिहड़ा बंदा दुनिया ते अल्लाह दा घर बनाएगा, अल्लाह जन्नत अंदर उनका घर बनाएगा। अल्हम्दुलिल्लाह उस मस्जिद दा इफ्तिताही जुमा, पहला जुमा शाबान दा आखिरी, रमज़ान तो कबल पहला जुमा यकम अप्रैल दा वो खुतबा उत्थे मैं गुनाहगार इंशाअल्लाह उत्थे जुमा पढ़ावांगा, ते तुसी सारे अहबाब उत्थे जुमा सुनोगे। कहो इंशाअल्लाह। फौजी साहब ये ना समझन 75 दी जमात ये ना समझे कि असी तनहा असी कल्ले हैं, साढ़े नाल कोई नहीं। क्यों जी नाल ही हो, वो बलोचां वाली ना करया जे। क्यों जी बलोचां वाली ना करया जे, बेवफाई नहीं करनी। हाँ जी ये तो ऐलान ना भी करो तो इंशाअल्लाह ये जान गए। ये 75 के अंदर बगैर खाने की आफर दे भी जान ली तैयार हो। क्यों जी हाथ चुक के इंशाअल्लाह अल्लाह के फजलो करम नाल पूरा काफला लैके भरपूर अंदाज के अंदर उत्थे पहुँचना। मैं इंशाअल्लाह उत्थे जुमा पढ़ावांगा अल्लाह के फजलो करम के नाल। साथियों की हौसला अफजाई वास्ते इन्हां दोस्तां दे नाल मुहब्बत और प्यार का मुजाहरा करदे होया ताकि अहबाब नूं उत्थे पता लगे। लेकिन एक गल याद रखनी, मुहब्बत के अंदाज अंदर ही उस पिंड दे विच दाखिल होना है, क्योंकि असी उत्थे मुहब्बतां वंडन जाणियां, प्यार वंडन वास्ते जाना है, नफरतां दा सबक लैके नहीं जाना इंशाअल्लाह। और अल्हम्दुलिल्लाह बड़ी गल है, 2 दिन पहला मैं उत्थे बयान करके आया, तकरीर करके आया, और वो एक ऐसी मुकद्दस मजलिस सी, ऐसी बाबरकत मजलिस सी। मैनू हाजी साजिद साहब ने सऊदीया तो कॉल की सी चंद दिन पहला जी, एक तुसी उत्थे हाज़री देनी है। तकरीर दा उन्होंने मैनू नहीं सी कहा, कहते सी जी एक छोटी जी खुशखबरी है।